تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، محمد آل محمد، بلند تر صلوات۔ بسم اللہ الرحمن الرحیم، ناد علی مظہر العجائب تجدہ عون لکا فی النوائب، کل ہم و غم سینجلی بعلی بعلی بعلی، الہی مجلس عزا قبول فرما، بانیان مجلس، معاونین مجلس، ملک برادران بالخصوص قدیر وحیدی، توفیقات خیرج، رزق حلالچ برکت اور وسعت عطا فرما، ثواب عظیم بحق محمد و آل محمد بانیان دے مرحومین تک پہنچا۔ الہی حاضرین و سامعین مجلس دے کبیرہ و صغیرہ گناہ معاف فرما۔ میرا اللہ اس دھرتی تے جتنے محبان جہان فانی تو جا چکے تمام دی بخشش فرما۔ میرا اللہ بیمارانو شفا عطا فرما، بے اولادانو وارث عزا کامل الخلقت اولاد عطا فرما، سنی شیعانو خدایا اتفاق عطا فرما۔ میرا اللہ دشمنان اسلام، دشمنان سیدانو نیست و نابود فرما، بقیت اللہ العظم، شہنشاہ معظم، امام قائم دا جلدی ظہور فرما۔ دعاواں دی قبولیت واسطے ایک صلوات بلند آواز۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ ان الدین عند اللہ الاسلام، صلوات۔ حاضرین و سامعین، سادات مومنین، اہالیان سیالان کے شرفاء علاقہ، سادات عظام، بہت قابل احترام میرے سنی شیعہ صاحبان، آئدہ دن منسوب ہے میرے امام باقر علیہ السلام، اللہم صلی علی محمد وعلی۔ یقیناً ہر پڑھن والا اپنی اپنی ذہنی وسعت دے مطابق بشریت دے تحت کچھ نہ کچھ ہدیہ نظرانہ پیش کرے گا اپنی اپنی بساط دے مطابق۔ اعتراف ہے کہ اسی انہاں ذوات مقدسہ دے حقائق نہیں جان دے، ساڑی بشری سوچاں تو بہت بلند نے، لیکن اللہ کرم کر دیتا کہ جتنے جو گئے ہو کچھ نہ کچھ کرو، میں توڑے گناہ معاف کر دیا۔ بہت شکریہ۔ اپنے کم علمی دا اعتراف کر دیا۔ میں ایک جملہ اپنی کم علمی دے تحت، میرے اس امام کو پوچھا گیا مولا دین کیا ہے؟ ستواں معصوم ہے، پنجواں امام ہے، اپنے دور دا محمد۔ اس امام تو پوچھا گیا مولا مد دین، دین اسلام کیا ہے؟ یعنی ڈائریکٹ مولا دی بات مولا کو پوچھی۔ بہت شکریہ۔ فرزند زہرا، نائب مصطفیٰ، جانشین علی مرتضیٰ کولوں اپنے دور دے محمد کو پوچھا گیا مولا فرماؤ دین اسلام کیا؟
تو میرے امام فرمائے بنی الاسلام علی خمسۃ، دین اسلام دیاں 5 بنیاداں، بنیاد رکن، امام بارگاہ دا چھت کھلوتا ہے انہاں پلراں تے، اس پلر نو رکن آکھیا گیا، یعنی وہ چیز جس اتے دین دی بلڈنگ کھلوتی ہے وہ 5 نے۔ مولا فرماؤ کیا ہے؟ فرمیندے نے اولہم الصلاۃ، انہاں 5 ارکان دین چو پہلا رکن دین دا نماز۔ بہت شکریہ، یعنی سردی بھی ہے، آغاز مجلس بھی ہے، تے بات بھی نماز تے شروع ہو گئی۔ میں فرمان سنا رہا امام دا، فرما رہے نے کہ دین اسلام 5 بنیادات، پہلا نماز، اولہم الصلاۃ، پہلا رکن دین دا نماز ہے۔ تسی بولو تاں واجب ہے، تسی نہ بولو تاں واجب۔ بعض بندیاں دی ساڑیاں تے پڑھ گئے نے مولا، واجب ہے ہر بندے تے فردن فردن واجب۔ علی ولی اللہ پڑھن والا کدی بے نماز نہ ہوئے، پڑھنی اسی اتنی ہے، اسی جتنے جوگے ہیں، لیکن جتنے جوگے ہیں او دے تحت پڑھنی چاہیے۔ ایران دے عالم دین نے بہت بڑے عبادت گزار نے، ایران دا کلچر ہے آب کثیر اچ وضو کر دین، آب کثیر اندے نے حوض اچ پانی۔ آج بھی تسی معصومین دے حرم میں جاؤ نا تے حوض ہے، اتھے پانی وضو کر دیں، آب کثیر ہے۔ اس کنارے تو وضو پہ کر دیں، دوسرے کنارے تے ایک میرے جا ملنگ شیعہ نام دا آیا، اس وضو شروع کیتا ہے، اجے اس نا مستحبات وضو نہیں مکائے تو وہ وضو کر کے اٹھ بھی گئے۔ مستحبات وضو کی نے ہاتھ دھونا، کلی کرنا، ناک وچ پانی پانا، اے مستحب نے۔ واجبات وضو کی نے نیت کرنا، چہرہ دھونا، ہاتھ دھونے، سر دا مسا، پیراں دا، اے واجبات وضو۔ مستحبات، بہت شکریہ، مستحبات وضو اجیو ہاتھ پہ دھوندے نے یا کلی پہ کر دینے، او آیا جناب وضو کر کے یار آدھن میں اندھا وضو ویکھے وے ہے تے مومن، تکلیف ہوئی بھئی تو شیعہ بھی ہیں وضو بھی کرنے لگے ہیں تے آہستہ آہستہ کر، ٹھہر ٹھہر کے کر، ایہی تے وقت ہے جڑا تیرا نماز اور وضو تے صرف ہونا ہے، جڑا تین قبر اچ ملنا، باقی تے دنیا داری۔ ادن بہرحال او وضو کر دا گیا، اجے او مسا کر کے اٹھے نہیں تو نماز پڑھ کے بھی نکل گیا۔ یعنی جس وضو تے اتنا ٹائم لایا بہت جلدی ہوئی گی اس نے، اس نماز میری پنجابی چے بن دی، اس نماز جھریٹی، جھریٹی سمجھ دیو، مگروں لائی خانہ پوری، یا علی یا علی۔ جس عالم دین نے وضو اتنے اہتمام نال کیتا ہے، اس نماز کتنے اہتمام نال پڑھی ہوئی تھی۔ نماز پڑھ کو دعاواں پڑھ رہے نے، ہاتھ دھوندے آئے دعا، منہ کلی کر دیں آئے دعا، ناک وچ پانی پاندے دعا، اور پھر ساڈے واسطے حکم دعاواں عربی چ یاد نہیں تے پنجابی چ پڑھ لو، اللہ پنجابی بھی سمجھدا۔ ہاتھ دھوندیاں میرا اللہ نامہ مال سجے ہاتھ چ دئیں، کھبے چ نہ دئیں، منہ کلی کر دیں، میرا اللہ میری زبان نو پاک بنائی، غیبت تو بچائیں، ناک وچ پانی پاندے، میرا اللہ خوشبو جنت نصیب کریں، چہرہ دھوندیاں میرا اللہ میرے چہرے نو میدان معاشر وچ جنتیاں لی روشنائی عطا کر، ہاتھ دھوندیاں میرا اللہ سجے ہاتھ وچ نامہ اعمال دیں، ایسا نو دھوندیاں مالک کھبے ہاتھ وچ میرا نامہ اعمال لگ، سر تے مسا کر دیاں پھر اپنی پنجابی چ مانگو، پھر بھی دعا کرو۔ بہرحال وہ دن میں نماز شماز پڑھ کے باہر نکلیاں تے تقدیر اس بندے نو چاہیا، وہ بھی گلی چ نکل پیا، وہ جڑا بندہ نماز جھریٹ گیا، یہ عالم دین گھنٹہ ڈیڑھ نماز پڑھ کے
مسجد چ باہر نکلے وہ بھی اپنا کوئی دنیا دا کام مکا کے اسے بازار چ واپس گیا. ہوں اس نے ویکھ لیا مولوی مینوں پھڑے گا کلاس لائے گا میری, کوشش کی لیکن وہ گلی نہ بلا سکے, بلا لے کے بلا پکڑ لیا. اینج نماز پڑھی تھی اس آخیا جی کی بلا کدوں میں پڑھی, اس آخیا تو میرے سامنے وضو نہیں, اس آخیا نہیں تو ان کو بھلیکھا پہ لگتا ہے میری شکل دا بندہ اور وہ بندہ خدا تو ہے. اس آخیا نہیں کی بلا تو نماز نہیں, اس آخیا تو میں تے آئی نہیں. کہ بلا فرما آل محمد نو مننا ہے, بہت شکر. اس آخیا جی ماننا. فرمایا ہوں دس میرے سامنے وضو تو کیتا ہے, نماز تو پڑھی ہے, شرمندگی تو منہ تھلے ہو گیا, رو پہ. اس آخیا کہ بلا سچی پوچھو نماز تسی پڑھ دے ہو تو مسیت کی کرنا ہے؟ اللہ اکبر. وہ عالم دین آدھا ہے, اس سادے آدمی دا جملہ میں جھنجھوڑ کے رکھ گیا. سادہ جہا بندہ ان پڑھ کے بلا ارکان دین چو پہلا رکن دین دا نماز. پنجویں امام کو پوچھا گیا ہے وہ کہ بلا تو نماز, اس رو پہ. اس آخیا جی سچی پوچھو تو میں دساں. اس آخیا دس. اس آخیا جی سچی پوچھو تو میں حاضری لوان آیا, انہوں منہ وکھان آیا, انہوں پتہ لگے بندہ میرا یہ باغی نہیں. آیا اللہ اللہ. مہربانی جی, مہربانی بھائی. یار ایسے جملے تو بول دو, احسان کر دو. کم از کم منہ وکھانا چاہیے, حاضری تے لواؤ نہ. 24 گھنٹے چو 17 منٹ انہوں منہ تے وکھا جاؤ. کم از کم اس نو پتہ لگے دھرتی میری تے ٹردا ہے, محتاج میرا ہے, کھاندا بھی میرے علی. چلو جی ہو جا بھی ہے, منہ شوں تے وکھاندا ہے نا. غیر حاضری نہ کرو پلیز. آل محمد محب ہو کے اللہ دی بارگاہ چرو گردانی نہ کرو. جیسے بھی ہے ہو اس نو منہ وکھاؤ. مصلی تے کھلو کے جیسا پڑھ سکتے اسے. ناراض تے نہیں ہو رہے؟ بہت شکریہ جی. مولا دین کیا ہے؟ فرمائیں دن 5 نے دین دے رکن. پہلا رکن دین دا نماز. اولہم الصلاۃ. مولا دوسرا فرمائیں دن دوسرا روزہ. الصوم دوسرا رکن دین دا روزہ ہے. تیسرا فرمائیں دن زکوٰۃ. چوتھا فرمائیں دن حج. مولا 5واں فرمیندے نے ولایت و جدنا, میں محمد باقر دے دادے دی ولایت. بہت شکریہ, بہت شکریہ. اللہ توڑے حد سلامت, مہربانی. امام فرمانے رکن دین دے 5. یار بہت شکریہ جی, بہت شکریہ. ارکان دین 5 نے. پہلا رکن دین دا نماز. او تھم او پلر جنہوں تے دین دی بلڈنگ کھلوتی, او پلر دین دا پہلا نماز ہے. دوسرا پلر روزہ. تیسرا زکوٰۃ. چوتھا حج. 5واں ولایت امیر علیہ السلام. گل اگلی کمال مزے دی سنن آئی. اس کہ مولا 5 ضروری نے؟ فرمایا بہت ضروری نے. انہاں دے بغیر فرمایا کوئی گزارا نہیں. کوئی گنجائش؟ فرمایا کوئی گنجائش. اس کہ مولا انہاں 5 ضروریاں وچوں ضروری کیڑا؟ بات نہ ہوئے میں مجرم ہاں, تاریخ نہ ہوئے میں مجرم ہاں. سوالی کمال آئی دی. اس کہ مولا 5 ضروری. فرمایا بہت ضروری نے. واجب نے؟ فرمایا واجب نے. انہاں کہ جی نہ واجباں وچوں واجب. امام مسکرا. اس کہ جی نہ وچوں کیڑا زیادہ ضروری؟ فرمایا 5 ضروری. اس کہ جی نہیں, ضروریاں وچوں. امام فرمایا جے وچلی گل پوچھنا ہے انہاں 5 وچوں واجبات دین چوں ضروریات دین چوں سب تو زیادہ ضروری اور واجب میرے دادے علی دی ولایت. بہت شکریہ, بہت شکریہ جی.
بسم اللہ علیہ. حیا کرو. بہت شکریہ جی، بہت شکریہ جی. انہاں پنجاں وچوں ضروری فرمائے ولایت و امیر علیہ السلام. اس وقت جی نماز تو بھی زیادہ فرمائے دن ہاں، روزے تو بھی زیادہ اہم اور ضروری فرمائے دن ہاں، حج و زکاة تو بھی ضروری فرمائے ہاں. اس وقت مولا میں نے سمجھ نہیں آئی، میں نے سمجھاؤ. مولا فرمائے دن یہ پوچھ لیتے سن، نماز واجبات دین چوں ہیں، لیکن نماز نابالغ تے کوئی نہیں. بالغ بندہ ہوئے تو پھر نماز واجب. یعنی زندگی دا کچھ حصہ ایسا ہے جب تک حد بلوغت اچ قدم نہیں رکھیا چھٹیاں موجاں، صبح مغرب عشاء ظہر عصر موجاں کر کھیڑ شیڑ یہ تیرے کو نہیں واجب. یعنی نماز واجب ہوندی ہے بالغ ہون دے بعد، نہ بالغ نو چھٹی ہے. ہائے ہائے میرے پنجویں امام فرمیندے نے جتنی ولایت امیر بالغ تے واجب ہے، میرے دادے دی ولایت اتنی نابالغ تے بھی واجب. ہائے ہائے اللہ. مولا روزے تو بھی واجب ہاں فرمایا، روزے تو بھی واجب زیادہ. مولا میں سمجھا نہیں، فرمایا دو بندیاں نو روزے دی چھٹی. باقی تسی تقریر سنو نہ سنو اے تسی غور نال سنو. رمضان شریف آون والا ہے، کنو کنو چھٹی. من کان مریضن او علی سفرن، مریض تے بھی روزہ نہیں ٹھیک ہوئے تے رکھی، مسافر تے بھی روزہ نہیں واپس آ گئے تے پھر رکھی. مسافران دی گل ہے، ذاکران دی گل نہیں. مسافر اچھا جی جی مہربانی جی. نماز واجب ہے صرف بالغ تے، نہ بالغ تے کوئی نہیں. روزہ واجب ہے مریض اور مسافر نو چھٹی، بیمار تے روزہ نہیں. دین جبر نہیں، دین تنگی نہیں، دین سہولت ہے. ڈاکٹر تن منع کیتا ہے شوگر پیشنٹ ہے تیرے واسطے نہیں افورڈیبل نہ رکھ. میرے پیغمبر دی دینی سختی اور جبر نہیں. سفر تے جا رہے ہیں 14 میل ایک سائڈ دا شرعی سفر ہے، جناب چوری کرن نہ جا رہے ہوں. یعنی شرعن سفر جائز ہے، جا رہے بندہ 14 میل ایک پاسے دا 28 میل آن جان. اس سفر اچ نماز اور روزہ قصر. فرمیندے نے روزہ دو بندیاں تے نہیں، مسافر اور مریض تے. میرے باقر امام فرمیندے نے میں نو ذات دی قسم جی ذات تاج ولایت میرے سر تے رکھے. میرے دادے علی دی ولایت جتنی مسافر تے اتنی مریض تے بھی. آیا آیا میں صدقے بھائی، میں صدقے زکوٰۃ واجب ہے. مہربانی جی.
علی بے شک بہت شکریہ. تیسرا رکن دین زکات. فرماتے ہیں زکات دا بھی نصاب ہے. ایک چیز بھی نصاب وچ پوری نہیں زکات واجب نہیں ہوئے گی. فرماتے ہیں زکات دا نصاب ہے. میرے دادے علی دی ولایت دا نصاب ہی کوئی نہیں آیا. ہر امیر غریب تے واجب. چوتھا رکن دین حج واجب ہے لیکن غریب نو چھٹی ہے. من استطاع الیہ سبیلا. جیڑا صاحب استطاعت ہے گھر والے اندر خرچہ ہے آن جان دا زیادہ راہ ہے ہن حج واجب ہے. مقروض تے کوئی نہیں. جی غریب تے کوئی نہیں. جے گھر نو بھوکھیا مار کے تو حج کر لے ہیں پچھلے گھر والے بھوکھے میں مر دے تیرا حج کوئی نہیں. پچھلے اندر خرچ اخراجات نانو نفقہ ہے تیرے کو آن جان دا کرایہ ہے پھر حج واجب. فرماتے ہیں حج واجب رکن دین ہے لیکن صرف امیر تے غریب نو چھٹی ہے. فرماتے ہیں میں اپنے اللہ دی قسم میرے دادے علی دی ولایت جتنی امیر تے واجب ہے اتنی غریب تے واجب. اللہ اکبر اللہ اکبر. یا میں اس موضوع نو ہی سمیٹاں تے سونا بندا ہے. ارکان دین 5 نے نماز روزہ حج زکات ولایت امیر علیہ السلام. یہ 4 واجب نے. 5ویں ولایت اوجب. واجب کیا ہے اوجب کیا ہے بہت خوبصورت اینڈ ہوئے گا. واجب اس نو آدھے جدے بغیر گزارا نہیں وہ کرنی ہے. اوجب اس نو آدھے نے کہ واجب جدی قبولیت جدا محتاج ہوئے او دا نا اوجا ہے. مہربانی چلو تھوڑا سمجھو میں پھر وضاحت کرنا. یعنی نماز واجب ہے روزہ واجب ہے حج واجب ہے زکات واجب ہے ولایت امیر اوجب ہے. یہ 4 چیزاں اس وقت تک قابل قبول نہیں جب تک 5ویں چیز ولایت امیر نہ ہوئے. میں ایک پھر فرمان پیش کرنا. جتنی میری توقع یا میں سمجھا نہیں سکیا داد تھوڑی کیوں آئی ہے میرے سمجھانے کی فرق ہے. میں پھر سنبھل کے ایک اور نبی دا فرمان سنا. رسول اللہ او زبان جی زبان خدا بول رہے آمینہ دے لال فرما رہے ہیں وجہ تخلیق کائنات فرما رہے ہیں ترجمان وحی خدا فرما رہے ہیں زہرا دے بابے فرما رہے ہیں حسنین دے نانا فرما رہے ہیں. فرما رہے ہیں لو ان عبدن عبد اللہ مثل ما قام نوحا فی قومہ. اگر کوئی بندہ اتنی عبادت کرے جتنا حضرت نوح علیہ السلام اپنی قومی زندگی گزاری 2500 سال. رسول اللہ فرما رہے ہیں کوئی بندہ 2500 سال عبادت کرے وَمُدَّ فِي عُمْرِهِ حَتَّى يَحُجَّ أَلْفَ عَامٍ عَلَىٰ قَدَمَيْهِ. اس دی زندگی اتنی ود جائے 1000 حج قدمہ نال پیدل ٹر کے کرے. وَلَهُ مِثْلَ أُحُدٍ ذَهَبًا فَانْفَقُوا فِي سَبِيلِ اللَّهِ. احد پہاڑ دے برابر سونا میں رسول فرما رہے ہیں سارا اللہ دے رستے فی سبیل اللہ غریباں ونڈ چھوڑے خیرات کر چھوڑے. وَقُتِلَ بَيْنَ الصَّفَا وَالْمَرْوَى مَظْلُومًا. حالت سید صفا و مروہ کر دیا مظلومیت قتل ہو جائے اس دی قبر غلاف کعبہ دے سائے تلے بنے. اتنا آکھن دے بعد رسول فرما رہے نے 2500 سال حج دے باوجود احد پہاڑ سونے دا اللہ دے راج خیرات کرن دے باوجود 1000 حج قدمہ نال پیدل ٹر کے کرن دے باوجود صفا و مروہ دے درمیان مظلومیت دی شہادت دے باوجود وَلَمْ يُعَلِقْ یا علی. اے علی اگر اس دے دل اچ تیری ولا اور محبت نہیں لم یشم رایات الجنہ وہ جنت کی خوشبو بھی نہیں سونگ سکتا. جنت میں مل کے اچھا ہاتھ بلند ہے دریا. نعرہ تکبیر اللہ نعرہ رسالت یا کلیبہ نعرہ حیدری. بہت شکریہ. اگر میں باقر امام دا فرمان پڑھے ہیں انہوں نے بابے علی زین العابدین سجاد علیہ السلام دے اللہم بسم اللہ جی. چوتھے امام دا ایک فرمان سنو دستار شبیر دے وارث.
میرے چوتھے امام حج تے نال کو بندہ مومن شیعہ ہے دوران طواف اس حاجیاں دا رش ویکھیا ہے واجب کیا ہے اوجب کیا ہے ارکان دین 5 نے 4 5واں ولایت امیر واجباں وچوں واجب حاجیاں دا اس رش ویکھیا اس فلڈ ویکھیا حاجیاں دا اوئے ہوئے ہوئے پوری دنیا تو حاجیوں منڈائے نے آدھے مولا ما اکثر الحجیج اس سال تے مولا بڑے حاجی نہیں آئے میرے امام چوتھے مسکرا کے باقر دا بابا فرما رہے ہیں اقل الحجیج و اکثر الزجیج زجید ترجمہ اگر میں اپنی پنجابی چ کراں تے بندا امام فرماندے نے حاجی تھوڑے نے 2 نمبری زیادہ ہے مہربانی پیچھے کرو حاجی تھوڑے نے 2 نمبری گڑبڑ زیادہ ہے اس کو مولا سمجھا نہیں فرماندے کچھ ویکھنا چاہنے مولا وکھاؤ امام انگلیاں امامت دیاں بلند کیتی جس امام دے آج ظہور پر نور دا دن انہاں دا بھی بابا نے میرے چوتھے امام انگلی امامت دیاں شیعہ محمد دے اکھاں گے رکھیاں فقہ جعفری اچ معیار امامت اے وجہ ساڈی مجبوری سی ہائی مائی ایرے غیروں امام نہیں مندے فقہ جعفری اچ معیار امامت ہے امام شیعہ اس نو مندے نے جڑا انگلی دے اشارے نال ہر بندے دی حقیقت تو پردہ اٹھا دے میں صدقے بھائی این امام انگلیاں بلند کیتی ہیں 1 منٹ ویکھیا یا 2 منٹ وہ بندہ منہ دے پر نے ڈھے پیا مولا دا شیعہ ایک صلوات بھیجو بھائی آل محمد اس 2 منٹ برداشت کیتا ہوئے گا 3 منٹ وے کے گر گیا امام گرے اٹھایا کمبل نہ پہ مولا فرمائے کہ ویکھے ہو سکے مولا کہ اپنی نظران نال ویکھے سارے حاجی سارے انسان مولا تیری قسم ہے توڑیاں انگلیاں چ ویکھے انسان تھوڑے رہ گئے نے جانور زیادہ نے مشکل ہے بات لیکن میں ریفرنس نال بات کر رہا ہوں اس ہے کہ مولا بندے تھوڑے جانور زیادہ نے طواف کر رہے نے شکلاں بگڑ گئی ہیں کوئی کسے شکل ہی کوئی تھوڑے وچ بندے رہ گئے اے مولا کی سارے پیسے نہیں دیتے فرمایا سارے دیتے سارے ٹکٹاں لے کے نہیں گھر بار چھوڑ کے فرمایا نے سارے لباس حاجیاں والا نہیں پایا فرمایا پایا سارے تروں نو مار رہے نے ایک نو نہیں چوم رہے اللہ دے گھر حرم کعبہ ملک پھر شکلاں بدل گیاں چوک وچ میرا قتل معاف ہے اگر امام دا جملہ نہ ہوئے میرے مولا سجاد باقر دا بابا مسکرا کے فرمے دے نندی شکل کعبے آ کے اس واسطے بدل گیاں لئنّا قلوبہم خالیتن ان ولایتنا انہاں دے دل ساڈی ولایتی کوئی نہیں محبت توڑے ہاتھ سلامت توڑے ہاتھ سلامت توڑے ہاتھ سلامت نعرہ حیدری بہت شکریہ بہت شکریہ لِأَنَّ قُلُوبُهُمْ خَالِيَةٌ عَنْ وِلَایَتِنَا انہاں دے دامن وچ واجب ہے اوجب کوئی نہیں جس دے دامن وچ محبت اہل بیت نہیں وہ دی نماز نہیں ہوئے گی ٹکراؤن گیاں جڑا آل محمد تو دور ہو کے حج پر رہے وہ حج نہیں دھکے نے جڑا آل محمد دا منکر ہو کے زکاة دے رہے زکاة نہیں ہو چٹی ہے جڑا منکر اہل بیت ہو کے روزہ رکھ رہے روزہ نہیں بھوکتے تاسے عبادت قبول ہی اس دیئے جس دے دامن اچ ولایت امیر موجود چلو اس امام دا ایک جملہ میں اور پڑھ دیں اپنے بھائی دے حوالے میں مت کریں جابر بن عبداللہ انصاری حدیث ایک سادہ راوی یعنی اے او اعزاز اس نو جناب جابر اے پہلا کربلا دا متولی بھی ہے ظاہر کربلا بھی حسین دی قبر دا مجاور بھی اسی دوسرا بڑا مقام اور عزت ہے کہ نبی دی بیٹی نے ڈائریکٹ اس نو حدیث کے ساتھ تعلیم کی یعنی
हिजाब उल्लाह पर्दे दे अंदर बैठे ने, पर्दे दे बाद फरमांदे ने चाचा इत्थे बैठो मैं तुहानू हदीस सुनानी है, तुसी अगू सुनाओ बंदे। और जिथे जिथे हदीस किताब पढ़ी जा रही शुरू होंदी अन जाबिर इब्न अब्दुल्लाह अल अंसारी अन फातिमा ज़हरा, इसनू इजाज हासिल है। इसनू नबी पाक फरमांदे ने जाबिर जी फरमांदे तू मेरे 7वें मासूम तक जाएगा। जी मौला फरमांदे ने हाँ तू 5वें इमाम तक जिंदा रहेगा, उसनू मेरा सलाम देगा तू। मौला उन्हां दा नाम फरमो दा नाम मेरे नाम ते होएगा, उदी कुनियत बाकिर होएगी। ये फिर ज़ईफ हो गए, बिनाई कमजोर हो गई। मदीने दी गलियां टुरदे आना ऐन अल बाकिर ऐन अल बाकिर ऐन अल बाकिर। वो बंदे बाकिर इमाम किथे ने? बंदे मजाक कर देन मदीने दा, पागल हो गया बुरुड़ा, बाकिर नामी बंदा ही को नहीं थे। वो आदा ही नहीं जमीन आसमान हो सकती, आसमान जमीन हो सकता है, नबी दा कौल नहीं बदल सकता। मेरे नबी फरमा गए ने मैं उस नाल मुलाकात करांगा। मेरे इमाम दा बचपन है बिल्कुल बैठे ने ते गली च गुजरे ऐन अल बाकिर ऐन अल बाकिर। मेरे बाकिर इमाम फरमा इन्होंने पकड़ के ले आओ। नौकर गया और मैं पढ़े आए हाय क्या खुल के अजीम दा मालक घराना ही, वक़्त दा इमाम है, हुज्जत खुदा है। मेरे बाकिर इमाम खड़े होकर इस्तिकबाल की। अल्लाह फरमांदे ना हो बिस्मिल्लाह, तुसी मेरे नाने जी बिनाई कमजोर है दिन में खुशबू मुस्तफा आ रही है। फरमांदे ना आओ नाना मैं ही हाँ, हाथ चुमे कदमां ते बोसा दिता। फरमांदे नहीं तुसी मेरे नाना दी जगह तो इत्थे बैठो, तुहाडे कोल अमानत है मेरी ओ ते दिओ। अल्लाह अकबर, कदमां ते हथ ला के दो तुहाडे नाना तुहानू सलाम कर दे। बैठ गए। आज दी मुनासबत दा खूबसूरत जुमला, रोज़े यकम रजब नूं मजलिस नहीं होएगी ना। होए होए फरमांदे ने नाना तुसी इतने मासूमीन दी संगत विच रहे हो, इतने मासूम दे सहाबी रहे हो, मेरे नाना तो लैके मेरे दादा तो लैके इतने मासूमीन नाल तुसी वक्त गुजारे, तुहाडा अकीदा तौहीद क्या है? अगर पसंद फरमाओ तो मैं आखिरी जुमला, चलो किसी दी अमानत होएगी। बाकिर इमाम जाहिरन बचपन है, नाने दा सहाबी है, इतने इमामां दा सोबत गुजार चुका है, इतने मासूमीन दी संगत विच रह चुका है, ते जाहिरन मेरे बाकिर लो छोटे मां फरमांदे नाना तुहाडा अकीदा तौहीद क्या? फरमांदे ने मजाल ते नहीं मैं जनाब दे सामने, लेकिन तुहाडा हुक्म है फरजंदे ज़हरा ते मैं गुजारिश करा मैं गुरबत नूं तरजीह देना अमारत ते। जनाब जाबिर इब्न अब्दुल्लाह अंसारी अकीदा तौहीद बयान कर रहे। फरमांदे ने मैं गरीबी नूं अच्छा समझना अमीरी नालों, मैं ज़ईफ ही पसंद करना जवानी तो, मैं बीमारी नूं तरजीह देना तंदुरुस्ती ते। फरमांदे नो क्यों? फरमांदे ने बादशाह तंदुरुस्ती जितना खुदा याद नहीं होता जितना बीमारी बंदे ने खुदा याद। बीमारी करीब कर दी है तौहीद। दौलत मैं पसंद नहीं करता, गुरबत चाहना, गरीबी चला याद होंदा बंदे ने, अमीरन खुदा भूल जाता है। मैं जवानी नहीं पसंद करता, ज़ईफ ही ठीक है, ज़ईफ ही खुदा ज्यादा करीब होवी दे खुदा दे। जवानी चला याद नहीं, हाय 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 कलामुल इमाम इमामुल कलाम, कौन समझेगा खुदा वास्ते कोई मैंने कीमत दे दे इस जुमले दी। नाना अकीदा तौहीद क्या है? फरमांदे ने मैं गुरबत नूं तरजीह देना अमीरी ते, मैं ज़ईफी नूं तरजीह देना जवानी ते, मैं बीमारी नूं तरजीह देना तंदुरुस्ती ते। इहदे बाद फरमांदे ने है मौला है फरजंदे ज़हरा तुहाडा अकीदा तौहीद क्या है? कलम तोड़ दी थी मेरे इमाम ने, मुस्कुरा के फरमांदे ने बस नाना तुहाडे और साडे अकीदे तौहीद विच फर्क है, तुहाडे अकीदे च मैं है, साडे अकीदे च मैं कोई नहीं। आए आए अल्लाह अकबर अल्लाह अकबर। फरमांदे तुसी पता मैं तरजीह देता हूं गरीबी को अमीरी पे, मैं तरजीह देता हूं ज़ईफी को जवानी पे, मैं तरजीह देता हूं बीमारी को तंदुरुस्ती पे।
فرمائندے تواڈے عقیدے چ جے میں ہے ساڈے عقیدے چ میں کوئی نہیں اسی اونج ہی راضی ہیں جویں او راضی ہو ما تشاؤون الا ان یشاء اللہ اسی اونج ہی راضی ہیں جویں او راضی اللہ باوے ناصر شوری مانگوال والے کسی بندے سنے ہون کمال ذاکرہ میں انہاں دی آڈیو کیسٹ سنی میں پنجویں امام تو گل شروع کی تھی اتھے مکان لگن ارکان دین پنج نے نماز روزہ حج زکات ولایت امیر علیہ السلام مولا انہاں وچوں واجباں وچوں فرمایا جی وچوں پوچھیں تے واجباں وچوں زیادہ واجب اور ضروری میرے دادے علی دی ولایت پاوے ناصر شوری مانگوال والے کمال انہاں جملہ اس وقت انہاں دی کتے نگاہ بھائی علی منہ او فرما رہے باوے ناصر شوری بڑی موٹیاں تے ٹھلیاں گلاں او فرما دے نے جڑا آل محمد دا منکر ہے ولایت امیر دا قائل نہیں نمازی ہے روزے دار ہے حاجی ہے زکات دیندا ہے او انہی ہے جویں بندہ سائیکل سٹینڈ تے کھلوا کے چلائی پھردا وائے ہائے ہائے مہربانی بھائی سائیکل سٹینڈ تے چلائی پھردا ہے سائیکل چلائی دے پینڈا جلدی مکے ٹل بھی پورا لا دیتے ہیں پسینہ بھی نکل گیا ہے تے سفر انچ نہیں ہو تے سائیکل بھی بھجدا پیا تو سٹینڈ تو نہیں لایا ایتھے ہو سکتا ہے کسے جی چلو سارے ہے بہت شکریہ ایتھے دے کسے سیانے دے آکھے لا کے سٹینڈ تو تھلے لا لیں گا سائیکل بغضے ولایت دے سٹینڈ تے ٹنگیا گیا تو تن کسے نہیں لا اس سے واسطے رسول اللہ فرمائے لوی تمنا سولا حبک یا علی لما خلق اللہ النار فرمائے میں نے اپنی نبوت اور رسالت دی قسم اگر دنیا تیری ولایت تے جمع ہو جاندی اللہ نو جہنم بنان دی لوڑی بغض ولایت دا نتیجہ ہی بندیاں علی دیاں دھیاں نو بھی مارے علی دیاں پتران میں صدقے ہوں میں صدقے ہوں میں صدقے ہوں زیادہ حصہ میں پڑھ گیا بہت تھوڑا ایک جملہ مصاحب دا ایک آنسو آ جائے بارگاہ معصومین جڑا پردے چرت رو رہے ہو دی بارگاہ تک ایک خلوص والا آنسو پہنچ کافی ہو گیا بے بہا ہو گیا آج دی حق بندگی ادا ہو گئی شوکت بھائی میرے تو پہلے بہت خوبصورت پڑھ گئے دو بطولاں دا تذکرہ کر گئے موضوع نہ رکھے ہی دو بطول لیکن ایک دا جملہ پڑھ گئے ایک دا میں جملہ پڑھ گئے مانی اندہ حکم ہے ٹھیک ہے حکم اپنی جگہ تھی لیکن تسلسل میرا دل اس نہ توڑا اس گھر دیاں جتنیاں مستوراں نو ماریا نے بغض علی چ ماریا میں صدقے ہواں میں صدقے ہواں میں صدقے ہواں سارا نتیجہ علی دی ولایت دا بغض بلکہ تسی کربلا پڑھو نا کربلا بھی بغض علی دا نتیجہ اس لئے ذل جوشن ملون خدا اس تے لعنت کرے مظلوم کربلا نو قتل کرنا آیا ہے تو مظلوم کربلا اس دا چہرہ وے کے پڑھیا انا للہ و انا یہ بغیرت ہے کیوں انا للہ پڑھی فرمائے تو قاتل ہے جڑے اگیا ہے نو میرے نہیں قاتل تو مارے گا میں 13 ضربہ نال ایتھو نہیں مارے گا میری دھی تڑپے گئے تھے میری بہنہ ہوتے رو تو بدبخت ازلی ہیں تو شقی القلب تو ملعون ازلی ہیں تو مار کے مر جائیں گا میں مر کے زندہ رہ جاؤں مار شمرہ مار میں نے لیکن میرا جرم دس میں نے کیوں مار دیا کربلا بند اس جملے چ فرزند زہرا آخری ویلے میرا سنی شیعہ بھائی اپنے قاتل کل پہ پوچھ دینے میں نے کیوں مار دیو
میرا جرم دسو، کیا میں دین محمد بدلیا ہے؟ ادا نہیں. کیا میں حلال مصطفیٰ حرام کیتا ہے، حرام مصطفیٰ حلال کیتا ہے؟ قاتل ادا نہیں. امام فرمائے مار تو ہی مارے گا. میں شمرا میں مارن تو پہلے میرا جرم دسو، میں کیوں مار دے ہو؟ سلام کیا لیا جے ہائے کریں کول کھلو کیا دے جرم پوچھ نہیں. بغضن لے ابی کا، تیرا جرم میں تو علی دا پتر ہے. او میں صدقے ہواں علی دے بغض وچ مارے ہی بندے، علی دے پتراں نوں وی علی دیاں دھیاں نوں وی. میں صدقے ہواں دوواں بطولاں نوں ماریا نے علی دے بغض وچ. اور انہاں پھر خط لکھے ہے شام انہاں لکھے لے مبارک ہوئی اج ساڈے سینے وچ ٹھنڈ پے گئی. احد بدر خندق جی ساڈے مرد مارے ہیں، اج اسی دی عورت نوں مار لے. سیدہ دا قتل بغض علی وچ. ایک میں نال وعدہ کرو یار، زندگی پتہ نہیں کتنی رہ گئی. اے سال 3 جمادی ثانی اتوار نو آئی، لاک ڈاؤن آیا، سنڈے آئی. اگلے سال جڑے جڑے زندہ رہ گئے تو رسول اللہ دا واسطہ ہے جتنے شیعہ ہو سٹوڈنٹ ہو، کوئی ساڈا شیعہ بچہ 3 جمادی ثانی کالج نہیں جائے گا. ایک دن چھٹی کرو، ایک دن قربان کرو حسین دی ماں. آفس جان دے جاب کر دو، ایک دن کچھ نہیں ہوئے گا. نہ جاؤ، بغیر دسے نہ جاؤ. تواڈے اس عمل نال نبی دی بیٹی دی مظلومیت دی ترویج ہوئے گی. وہ میں طریقہ دسنا. اگلے دن جاؤ گے کالج، تیرے کلاس والے پوچھن گے یار کل کیوں نہیں آیا؟ دسی کل ساڈے گھر فوتگی ہوگی. مہربانی جنہوں نے سمجھ آئی ہے تواڈی ہائے نکل گئی. مہربانی مہربانی، میں صدقے ہوں، میں صدقے ہوں. اگلے دن تو آفس جائیں گا، تیرے پوچھن گے سر کل کیوں نہیں آئے؟ دسنا کل ساڑھے گھر فوتگی ہے. وہ حیران ہو کے پوچھن ہوئے کون فوت ہویا ہے؟ دسیا تے نہیں جے. انہاں وچ کھلو کے رو کے دسی کل مار دیتا نے محمد دی دھی نو، کل قتل ہو گئی ہے زینب دی ماں. اتنا ماریا نے زخماں دی تاب نہ لا. آفرین آفرین آفرین. دووے فاطمہ نو ماریا نے، شوکت بھائی تھے چھوڑ گئے نے. دووے بڑھڑیاں ہو گئی ہیں، 18 سالان دی بھی بڑھڑی ہو گئی آئی، 4 سالان دی بھی بڑھڑی ہو گئی. او میں صدقے ہوں دووے اوکھیاں ٹر دیاں، دووے سہارا لے کے ٹر دیاں. ایک اور ڈر کے میں جملہ پڑھ لگا، اتنے تواڈی ہائے تے کم از کم نکلے گی. سلام کے آلے دوانو اتنا ماریا نے، دوویں فاطمہ دے چہرے زخمی ہو گیا. اے وڈے وڈی بھی 95 دن پتروں تو منہ چھپان دی رہی ہے، چھوٹی بھی سجا تو چہرہ لکان دی رہی ہے. 3 جمادی ثانی آئی، جناب فضا ملک حبش متکلمہ بالقرآن علیہ السلام قدمت ہتھ لا کے پوچھے نبی دی بیٹی ہے جی کی گل کراں. فرمائے پوچھ. بی بی پاک 3 مہینہ ہو گیا تسی پترے نال گلاں کر دے ہو، تھلے میں کیوں رکھ دے ہو؟ چھوٹے چھوٹے پتر نے کھلوتے رہندے نے. بی بی پتراں نال ویکھیا کرو، انہاں نال چہرہ مبارک کیتا کرو، ترس کرو پتراں تے. نکے نکے پتر نے وہ کول روندے کھلوتے رہندے نے. سیدہ انہال کیوں نہیں وے دے؟ شیعہ بندے دی تے ہائے نکل نہیں چاہی دی. اچھا رو کیا دی ہیں فضا انصاف کر. کیویں میں اوتاں ویکھاں جدن مار دے رہے نے میرا حسن میں وے دائے پہ. فضا میں پتراں دے سامنے ماریا نے، میں دیاں دے سامنے ماریا. میں صدقے ہوں چھوٹی دا چہرہ بھی زخمی ہے. یہی وجہ ہے جلے 11 محرم نو قید کیتا نے نا تے لے گئے نے شام والے پاسے. رستے چ قیام کر دے ہیں، گرمی شدت آئی، جون جولائی دا مہینہ جس لے کافر لے گئے. عرب دا صحرا حدت و شدت گرمی دی انتہا تے. یہ پھر حرام زادے جتھے زیادہ گرمی ہو جاندی ہے ترن دے قابل نہ راندے. یہ شامیانہ لا کے تھلے آپ جانور تھلے
میں باہرویں دی غیبت دی قسم اس تے میں کیتے نہ حلف دے انہاں دے گھوڑے انہاں دے اونٹ انہاں دے فوجاں سائے تلے قرآن دیاں ایتاں تپ دیاں دھوپاں تے بند قیام ہویا تے ایک دن معصومہ ذل جوشن کو پوچھے خدا اس سے لعنت کر پیو دے قاتل کو حسین دی 4 سال دی دھی پہ پوچھے میرا کوئی سنی بھائی بیٹھے تے توجہ کرے بی بی پاک فرماندے نے او ذل جوشن بچے قافلے ہور بھی نے میں نے زیادہ کیوں مار دیو جلے قافلہ ٹوریا 84 بچہ ہے بی بی پاک کہتے ہیں بچے تے ہور بھی نے زیادہ میں نے مار دو جدہ دل کر دے میں نے مار کیوں میں نے زیادہ مار دے اے بے غیرت خدا اس تے لعنت کرے تنزن ہس کیا دے تینے نہیں ہسی تے تیرے پیو نو مارنے بی بی پاک کہتے ہیں میں نے زیادہ مار دیو میرا بھی پاسا زخمی بے غیرت تے دساں تن کیوں مارنے بی بی ادن ہاں ودیا نا سی علی اکبر نو برچی ماری انج نہیں تڑ پیا اسی عباس دے بازو قلم کیتے نے انج نہیں تیرا پی رنہ تڑ پیا پوری طاقت نال میں 6 ضربہ ماریاں نے اف تک اس نے کیتی ادن میں پتہ لگے انہوں تے ضربہ دا درد ہی نہیں 6ویں ضرب تے تو آئیے نا میرے خنجر ہی چاہ کے ہاتھ پائے ہون تیری ہائے نہ نکلی شادہ کلیجہ زخمی ہو جائے گا فرمائیں دے نا ہاں بابا ہی نا میرے کو ران نہیں ہویا آدھا ادن میں پتہ لگے انہوں برچی دا تے درد ہی نہیں انہوں عباس دے بازوان دا درد ہی نہیں میں تین ہٹانا واسے تماچا مارے ہیں نا ادن خنجر تلے تڑپ کیا دا یا ظالمہ ہون نہ ماری میں نے مار لے او میری 4 سالہ دی بطول دی مرحبا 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 میں صدقے ہوا دا ادن میں پتہ لگا انہوں برچی دا نہیں انہوں تیرے تماچے دا درد اسی جدن اس نو سانگ تے دکھانا ہوئے سی تین مارنے وڈی روندی روندی مدینے سم گئی چھوٹی بطول روندی روندی شام سم دوان دے رون تو مسلمان تنگان مدینے دے لوگ علی نو شکایت کر دیا نا کرون دا ٹائم بنائے اچھا دوان فاطمہ نال دوان بطولہ نال ایک ہی کلی آئی شام علی نال بھی کلی گئے ملاؤں نے شام بلائے علی زین العابدین کیوں شام ہلدی فرمائے میری معصومہ بہن چپ کرا اس نے فرمائی کوئی طریقے جن روندی ادھا سر دے پھر نہیں روئے گی فرمائے نہیں پھر زندہ رہے گی تو روئے گی نا سپاہی نو آدھے دے سارے سے پتر دے ہتھاں تے پیو دا سر آیا دردان دے قرآن دے ہتھاں تے ناتک قرآن دا سر آیا کڑیاں لی رہلو تے بابے دا سر چاہ کے سجاد زندان نل ٹورینے میں بہن نو ملاواں اے ملاؤن پچھو بول کے دیکھ شرطے لے جا جلدی واپس کریں جس لو بچی مر گئی تھی زندانی تیریاں پھوپیاں ماما ہور بھی نے سجاد گل یاد رکھیں اگر حسین دا سر کسی تیری ماں پھوپی ہور چایا سپاہی تازی نے دے کے میں اندر بھیج دیاں گا فرمائے دن ٹھیک وعدہ کر رہے ہیں کوئی بھی نہیں ملے گی سوائے معصوم لیکن ہے ملعون سپاہیاں نو اندر نہ ٹوری قرآن دیا ایتن دے خلاف کوئی نہیں ہونا سید و ساجدین زندانی چاہے ایک باری میرے لویکھو گے تو زیادہ سمجھ آ جائے گی میں بہت تھوڑا وین کر لگا اتھو سید و ساجدین ٹر دے ہر بی بی اٹھی ہے ہاتھ چاہے نے میں چاہاں سجادہ دن نہیں اماں ملعون دی شرط صرف معصومہ ملے اماں میں بھی وعدہ کر آیا ہوں میرا سنی بھائی رو نہ رو میں نے صرف اتنا دس دے اس بہن دی کیفیت کی ہوئے گی جدے سامنے بھرا دا سارا وے تے ہاتھ نہ لا سکے تو ہی پوچھے نا رون کتھے لکھے ہے پٹن اٹھ کے میں دس دے اس فیلنگ کی ہوئے گی اس بہن ساریاں ہاتھ تلے کر دیتے معصومہ صرف ملنے ایتھوں حسین دی دی انج ٹریے جدھر سجاد سر لے کے آ رہے ادھر مولا سجاد ٹر پہ جیویں جیویں سجاد قریب آندے رہے کھلوتی رہی ہر کسی دی نگاہ ویکھاں دھی ملدی کی میں بابا آدھا کی شیعہ سنیاں سجاد ٹر پہ
جڑے جمے حسین نو روون والے ہو جویں جویں ٹردے آئن کھلوتی رہی ہے سلان کے آلیا 4 یا 5 قدماں دی وچ رہ گئی کھلوتی سکینہ جان پئی ہے سجاد دی آواز آئی ہے اٹھنا بابا ملن آیا ہی نکے نکے ہاتھ چاہ کیا دی نہیں وے سجاد اٹھن دی طاقت مک گئی ہے تیری قسم ہے میں نے اتنا ماریا نے میں نے اتنا جگایا نے میں 4 سالاں جو بڑھڑی ہو گئی ہاں اٹھن دی طاقت مک گئی ہے جے بابا آگے ایک واری بابا دے میں بابے دا ادھار لہاواں کیڑا ادھار رو رو کے پیا دیئے ساری زندگی میں بابے دے سینے تے ستیاں جڑے لمحے باقی رہ گئے نے بابا دے میں پیو نو سینے تے سماواں قیامت دا منظر آئی سلان کے آلیا جدن انا للہ پڑھ کے سجاد پیو دا کٹیا سار بہن دیا نکیا نکیا ہتھاں تے رکھے جیویں جیویں سر قریب آئے جیویں کاری قرآن نو چندے حسین دی دی بابے نو چاہے پیو سامنے آیا چھک دی بابے دے سر تے جھک گئی ہے جڑا اولاد آلے تیری تے ہائے نکل ویسے پہلا ویڑ کر کیا دیو جنت دیاں پوشاکاں پاونا لا ایک واری دی پوشاک ویگ او جبریل دے پراتے سمنا لا ایک واری دھی دا بستر وے رو رو کے پیا دیئے دھی رول گئی آئی ہوئے چا سفران دے اسمت دا پاک نگینا سب چھوٹی کے توڑے بہانے میں نوی آسو آ رہے ہیں بھائی توڑے وسیلے نال میں بھی رو رہے ہیں بھائی ایک وین میں اور کوشش کرا مت ایک آنسو دے خیرات اور مل دیا ہوئے جتنے دھیاں دے پیو بیٹھے ہو تسی جواب کر دے ہو دوسرے شہرانچ ہفتے 1.5 ہفتے 15-20 دن مہینے بعد گھر آن دے ہو اگر تیرے گھر چھوٹی دھی ہے تو کئی باری محسوس کی تاوی نکیاں دھیاں انتظار کر دیا نے بابا آیا میں ایوی گل دسانگی میرا بابا وے چکے بچی دا پیار پیو نال زیادہ ہوندہ ہے تو ان پتہ لگ گئے جدن تو سی مہینے بعد گھر آئے ہو دھینو پتہ لگ گئے پیو آگے بھج دی جھولی چاہ باندھی ہے میرا سنی شیعہ بھائی چھوٹیاں بچیاں دی فطرت ہوندی ہے مہینے دیاں شکیتاں ذہنی چ رکھ دیاں نے پیو آندہ گیا اس نو پروانی میرا پیو بھکھے یا تسے تھکا ہویا پانی پینے دھی پہلے اپنیاں شکیتاں لاندی یا دی بابا توڑے بعد میں نے اممہ مارے ہے پوچھو اممہ کولوں اس میں نے کیوں مارے ہے بابا وڈے بھائی میں نے جنک دیتی آئی انہوں پوچھو نہ کیوں اس میں جنک تین رسول دواستے کدی سوچے دی سارے آندیاں شکایتہ پیونوں کیوں لین دیئے سلال کے آلیا شکایت اتھے لگ دیئے جتھے پیار ڈھیر ہوئے میں نے ممبر دی قسم شام دا زندان آئی قیامت دا منظر آئی مدتان دے بعد بابا ملن آیا ہے جیڑی پہلی شکایت لائیے رو کیا دیئے بابا توڑے بعد شمر میں نے بڑا ماریا ہے بابا میں نے گھوڑیا نال بھجایا نے مل پل پلان اٹھاتے مرحبا مرحبا پکڑنا بھائی حق میں صدقے ہوا دھیوین کر دی رہی ہے شہید اعظم دل متحرک ہوئے مظلوم کربلا دیاں اکھاں کھلیاں میرا بیٹا میں تیریاں سننا آیا رو کیا دیئے بابا ادھن آیا جدن دھی دی زندگی مک گئی ہے جے آگیا کچھ میرے کل سن کچھ میرے دکھ گواہ کل پوچھا شبیر دے سر پرواز کی تیئے زندان اچکاؤنے تیرا گواہ باکر یا سجاد پھپی آلیا یا کلسوم بابا خادم شاہ ٹھتی آلہ پڑھ دائی ساریاں گلان دھی نے پیونو جھولیج بچھا کے کیتی ہیں جدن گواہ پوچھے نے چیندی چیندی سار بابے دا پیو دا سار چہرے دے برابر کیتے ہیں اے تیرا کیا دی جے گواہ ویکھنے نی روخ سار گواہ ہوئے نندی تیڑی دے جیڑے شاہ مرحبا بھائی مرحبا بھائی آفرین ایک وین اور کریے بھائی میں صدقے ہوں اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ آخری وین پہ کر دیا یہ حسین دی دھیدہ رو پرواز کر گیا علی دیاں دیاں دے وین بلند ہوئے شام حلن لگ پہ اس کمینے دا محل قریب آئی خبر محل اچ پہنچ گئی حسین دی دھی مر گئی دردان دے قرآن دی سورہ کوثر باوج زندان دیاں مٹیاں تے جنازہ پہ
غریب تو غریب بندہ مر جائے تسی پہلے 4 پائی منگا دے ہو غربت سیدہ دی علی دیاں دھیاں پہیاں وین کر دیاں ایک شامی اور زندان چاہیے علی دی دھیا دیئے مکان دینا ہی ہے ادھیے نہیں کیوں آئی ادھیے میں ملازمہ میں ان بادشاہ وقت بھیجے پتہ لگے توڑی کوئی بچی مر گئی سیدہ دیا پیو دے قتل دی گواہ مر گئی برا دے پیرا چو کنڈے کنڈے نالی مر گئی ہون دس کیوں آئی آدھی جی سرکاری طور تے میں ملازمہ کوئی قیدن عورت مرے غسل و کفن حکومت دی طرفوں میں کرنی ہے چونکہ قیدی غریب ہوندن غسل و کفن بادشاہ دی طرف جلال آگیا علی دی دی دے چہرے تے فرمایا خبردار ہو شام آلے ہو میں نے حسین ران دے ہو میں نے عباس نہ بڑھاؤ تو اڈی جرت ہے تو میری بچی نو ہاتھ لائیں لا یمسہو الا المطہرون قانون قدرت ہے تو سی حدود اللہ نو نہیں توڑ سکتے معصوم نو غسل معصوم دیں دے تیری کیڑی جرت ہے تو میری بچی نو ہاتھ لائیں سلام کے آلے آمین ممبر دی قسم شامی عورت حیران ہو کیا دیئے تو سی کوئی سید ہو میری سین دی آواز آئی ہاں میں مدینے آلے محمد دی دھیاں میں علی و بطول دی دھیاں مدینے آلے نبی دا نام ہے عورت کمبل لاپیا دی قسم چوال ہے آج پتہ لگے تو زادی سید زادی ہیں سال ہو گئے ساڑھے مرد گھریں جا کے سندس دینے کسے باغی دیاں بہنہ قید جے تو سید زادی ہیں میں تیرے نانے دی نبوت دی قسم ہے کدی ہاتھ نہ لاوا میں حدود اللہ نو کیوں توڑا اسی لا علمہ جے آکھے میں توڑی بچی دی زیارت کرنا جڑا بندہ حالے تک نہیں رنا میری سین فرمایا ہاں ہاتھ نہ لیں جا زیارت کر لے کرم کر دیتا کریمہ ماں دی دی شامی عورت پردے دے پیچھے گئی ہے معصومہ دی زیارت کر کے پٹ دی بارا کیا دیو قیدن بیبیاں بچی دی ماں مر گئی ہے یا زندہ ہے رباب دا آواز ہے میں زندہ کیوں دیئے دسنا تیری دھینوں کیڑی بیماری آئی مرن دے بعد کنہ چرات جاری ہے اُدھے چہرے تھے نیلے کالے دا پہ ہوئے اصغر دی ماں اچھا رنی ہے رو کیا دیئے مریضات کوئی نائی علی اکبر دی جاگیر دویچے نوش مرت ماچے مارے اس پیو دیلا